جڑا اللہ والیاں دی سیوا کردا ہے اللہ والیاں دی خدمت کردا ہے پھر اللہ والیاں نو اللہ کریم کی شان عطا فرماندا ہے فرمایا لوگو جڑے میرے بندے بن جاندے نے پھر انہاں دا تعارف کیویں پیش کیتا جاندا ہے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة فرمایا جڑے میرے بن جاندے نے انہوں نے بھی کوئی خوف نہیں رہندا فرمایا کہ انہاں دی پریشانیاں ختم ہو جاندیاں نے فرمایا دنیاوی زندگی دے وچ بھی انہاں واسطے خوشخبریاں نے تے اگلی زندگی دے وچ بھی انہاں دی موجاں نے یعنی اللہ کریم نے سانو دسیا جڑا ساڈا ہو جاوے وہ اتھے بھی کامیاب اگے بھی کامیاب امام الانبیاء دے غلاموں اللہ کریم نے فرمایا جیڑا میرا بن جاندا ہے پھر اسی اودیاں موجاں لوا چھڑ دے اج اسی ذکر کرنا ہے خواجہ خواجگاہ حضرت خواجہ غریب نواز خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ فرماندے نے والد گرامی دا انتقال ہو گیا والدہ محترمہ بھی انتقال فرما گیا نے آپ فرماندے نے مینوں ابا جی دی طرفوں وراثت دے وچ ایک باغ ملیا تے کچھ مال ملیا باغ ملیا تے کچھ مال ملیا آپ فرماندے کہ میں نہ اس باغ دے وچ جڑے بوٹے سی نا انہاں نوں لانا پانی انہاں نوں کی لانا خدمت کرنی نبی پاک نے فرمایا سب تو اچھی روٹی او ہوے جڑا بندہ اپنے ہتھاں دے نال کماندا ہے فرمایا وہ اللہ برکتاں پیدا کر دیندا ہے جڑا بندہ حق حلال دی کھاندا ہے رکھی کھا لے سکھی کھا لے ہوے حق حلال دی حق حلال دی رکھی دے وچ بھی اللہ برکتاں پیدا کر دیندا خواجہ صاحب فرماندے نے لوکو میں اپنے والد گرامی دی طرفوں جیڑا سانو انعام ملیا ہے جیڑا باغ ملیا ہے آپ فرماندے نے میں اس باغ دے وچ نا بوٹیاں دی سیوا کرنی بوٹیاں نو پانی لانا تے آپ فرماندے کہ لوکو میں ایک دن اپنے باغ دے وچ بوٹیاں نو پانی لا رہا تے ایک مجذوب بندہ مجذوب میرے ویرو اس بندے نو آکھدے نے جے دے دل دے وچوں دنیا دی محبت نکل جائے ہے مخلوق دی محبت نکل جائے تے خالق دی محبت آ جائے انہوں کہندے نے مجذوب جنوں اپنے آئے بائیں شائیں سجے کھبے دی کوئی خبر وہ اپنے سائیاں دی لگن وچ انہا مست ہو جاندہ ہے اللہ پاک دے ذکر دے وچ انہا وہ مست ہو جاندہ ہے آج سانو بھی بڑے بہروپی قسم دے بندے مل دے نے جی او جو ان بندے نے انج کر چھڑیا میں کیا نا ویر کدی بھی وہ ولی نہیں ہو سکتا جیڑا 5 وقت دا نمازی نہ ہوئے ولی یارو وہی ہو سکتا جیڑے چہرے تے سنت مصطفیٰ بھی ہوئے تو 5 وقت دا نمازی بھی ہوئے پاوے وہ ہوا دے وچ پرواز پیا کردا ہے وہ جادوگر تے ٹونے باز تے ہو سکدا ہے اللہ دا ولی نہیں ہو سکدا اللہ دے ولیاں نے سانو اے درس نہیں دتا کہ ڈھولاں دی ٹھاپا تے نچنا نہ اللہ دے ولیاں نے آکھیا لوکو او جدوں بھی ذکر کرنا ہے رب دا ذکر کرنا ہے تے رب دے محبوب دا ذکر کرنا ہے خواجہ صاحب فرماندے نے لوگوں میں اپنے بوٹیاں نو پانی ڈال رہا ہوں ایک بابا جی تشریف لے کے آندے نے جنہ دے داڑھی مبارکہ دے بالاں دے وچ اٹکے ہوئے نے آپ دی زلفاں مبارکہ وچ گرد فرمایا کہ اٹکی ہوئی آپ نے بڑا سادہ جا لباس پہنیا ہویا ہے لیکن چہرہ بڑا چمک رہا ہے چہرے دے اوتے بڑی نورانیت ہے چہرے دے اوتے بڑا نور ہے آپ فرماندے نے میرے باغ دے وچ بابا جی تشریف لے کے آ گئے نے لوگوں جس ویلے بابا جی میرے باغ دے وچ آئے نے آپ فرماندے نے پھر میں اچھی قسم دے پھل تھوڑے بڑے پیارے پھل توڑ کے ایک کولے دے وچ رکھ کے بابا جی دی بارگاہ وچ تحفہ پیش کیتا بابا جی نے فرمایا کہ انگوراں دا خوشہ توڑ کے انگور کھانے شروع کر دیتے نے آپ نے بابا جی نے خواجہ صاحب دے چہرے ول ویکھیا فرمایا اے کوئی بندہ عام بندہ نہیں کیونکہ نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے جے ویکھن تو بندے دا دل ویکھ دے بابا جی دا نام حضرت ابراہیم کندوزی رحمت اللہ علیہ اس بابے دا نام حضرت ابراہیم کندوزی رحمت اللہ علیہ بابا جی نے خواجہ صاحب دی پیشانی وال ویکھیا کیونکہ آپ سید سن سید ہوندہ ہی سونا ہے اصلی تے نسلی سید ہوئے
ਉਹਨੂੰ ਆਪਣਾ ਤਾਰਫ ਨਹੀਂ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਪੈਂਦਾ, ਉਹਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪਤਾ ਚੱਲ ਜਾਂਦਾ ਇਹ ਅਸਲੀ ਸੈਯਦ ਹੈ। क्योंकि तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का, तू है अहले नूर तेरा सब घराना। ख्वाजा साहब फरमाते ने लोगों, बाबा जी ने अंगूर खाने तो बाद फरमाया, पुत्रा हुण तेरे नाल एक दो गल्लां करनियां पर बड़ियां डाडियां गल्लां करनियां ने। फरमाया ख्वाजा साहब थानू अल्लाह करीम ने बूटियां नू पानी लाण वास्ते नहीं भेजिया, थोड़ी अल्लाह करीम ने ड्यूटी कुछ होर लाई है, तुसी लोकां नू सिद्धिया करना है, लोकां नू दसना है लोको अल्लाह दी इबादत करया करो। फरमाते ने ख्वाजा साहब बाबा जी ने अपनी गुथली दे विचों एक सुक्की रोटी दा टुकड़ा कढ़िया है, फरमाया पुत्रा ये टुकड़ा खा ले। बाबा जी दे हुक्म ते ख्वाजा साहब फरमाते ने लोगों, मैं खुश्क टुकड़ा खा लिया है, जिवें मैं टुकड़ा खादा है मेरी दिल दी दुनिया बदल गई, मेरी दिल दी कैफियत ही बदल गई, दुनिया दी मोहब्बत निकल गई। ਇਹ ਵੇ ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਦੀ ਸੁੱਕੀਆਂ ਰੋਟੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਕਮਾਲ। ਸੁੱਕੀ ਰੋਟੀ ਦਾ ਟੁਕੜਾ ਖਾਦਾ, ख्वाजा साहब फरमाते मेरे दिल की कैफियत बदल गई। वो ख्वाजा मोइनुद्दीन की पिया करदा है, बूटियां नू पानी लाई जांदा, लोकां नू किने सिद्धिया करना है, बूटे ते सिद्धे करी जाना है, बूटे ते सुक्के हरे करी जाना, बंदियां नू किने सिद्धी राह ते लियाना है। फरमाते मेरे दिल दे विच सोच आई, आप फरमाते कि मैं बाग वेच छड्या, अपना घर बार वेच के सारा माल गरीबां यतीमां मस्कीनां दे विच वंड दिता।